ہے حضرت عمر دے کول بڑے بڑے بادشاہ آیا کر دے، بڑے بڑے جناب والا دولتاں دے جنہ کل انبار نے آیا کر دے۔ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ انج کر کے سادگی دیا مثالہ قائم کر دیتی آنے نا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ سادگی دیا مثالہ کی بے قائم کی دیا۔ میں تے روایات اندر پڑے آئے 18 پہ باندھنے جڑے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے کپڑے آتے لگے نے نا، 18 ٹانکے لگے نے، بٹنا دیا جگہ کانٹے پرو کر کے کمیز نو بند کیتا ہے نا۔ اتنی سادگی ہے تے او فاروق جدا نام سن کے شیطان اپنا رستہ بدل دیا کردا، او فاروق کہ جدی آواز تو جدے للکار تو کیسرو کسرا ہل جایا کر دے۔ فاروق اعظم کون ہے؟ دریائے نیل بند ہو گیا، میرے فاروق نے ہاتھ لکھے آئے دریا اندر سٹے آئے، رب نے دریا نو چلا دیتا ہے نا۔ کون فاروق زمین تے زلزلہ آیا، حضرت فاروق نے کوڑا پکڑے آئے زمین تے مار دینے زلزلہ رک جاندہ ہے نا۔ اتنا بہادر انسان ہے میرا فاروق ہے، اتنا دلیر انسان ہے میرا فاروق ہے، لیکن دیکھو سادگی کتنی زیادہ ہے، سادگی اتنی زیادہ ہے کہ جناب والا بادشاہ آ رہے نے، لیکن حضرت فاروق اعظم دا جیڑا لباس ہے ٹانکے لگے نے تے کئی زیادہ لگے نے نا۔ اللہ اللہ اللہ، جدو 3 چیزاں سیدنا حضرت عمر نے بیان کی تیاں تے حضرت علی المرتضی، حضرت عثمان ذوالنورین رضی اللہ تعالی عنہ او کدو پیچھے رہیا کر دے، او بھی کھڑے ہوئے آندے نے اللہ دے نبی جی تسی بھی 3 چیزاں اپنی پسندیدہ بیان کیتیاں نے، تسی بھی حضرت ابو بکر نے بھی حضرت عمر فاروق نے بھی، ہن میں بھی 3 چیزاں بیان کرنا وا۔ اللہ اللہ اللہ، حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے بعد حضرت عثمان ذوالنورین انج کر کے کھڑے ہوئے نے تے وقام عثمان کھڑے ہوئے دے تے اعلان کر دینے آندے نے اللہ دے نبی جی میرا دل چاہندا ہے میں بھوکے آنو کھانا کھلاندا جاواں۔ اللہ اللہ اللہ، جنہ کول کھانا نہیں نا انہاں نوں میں کھانا دیندا جاواں۔ اللہ اللہ اللہ، ویریا ساڈا انداز ویکھنا، ساڈا انداز ہے وے جدے کول کھانا نہیں نا اونوں دین دی بجائے مذاق اڑایا جاندا ہے نا، جدے کول کھان نوں کچھ نہیں نا او دا مذاق اڑایا جاندا ہے۔ اللہ اللہ اللہ، حضرت عثمان ذوالنورین فرماندے نے آندے نے اللہ دے نبی جی میرا دل چاہندا ہے جڑے بھوکے نے نا جنہ کو کھان نوں کچھ نہیں نا اللہ دے نبی جی میں انہاں نو کھانا کھلا دیواں۔ اور دوسری چیز فرماندے نے آندے نے جنہ کو لباس کوئی نہیں نا انہاں نو حضرت عثمان لباس لے کے دیندا نظر آئے نا۔ اللہ اللہ اللہ، آج دے ساڈے حکمران روٹی کپڑا مکان دا نعرہ لگاندے نے کہ روٹی بھی دوا گے کپڑا بھی دوا گے جناب مکان بھی دوا گے، لیکن جناب والا جدو عمل دیواری آندی ہے انج لگ دے کہ انہاں نے اعلان کیتا ہے عوام دیکھو لو روٹی بھی کھو لوا گے مکان بھی کھو لوا گے لباس بھی کھو لوا گے۔ اے نعرہ میرے عثمان نے بھی لایا سی، لیکن عثمان نے نعرے دا برم رکھیا، عثمان نے نعرے دا برم رکھے آئے۔ اللہ اکبر کبیرہ، حضرت عثمان ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ جڑی تیسری گل بیان کر دینے آندے نے وَتِلَاوَةُ الْقُرْآنِ، میرا دل چاہندا ہے
میں ہر ویلے رب دا قرآن ہی پڑھدا رواں پسند اپنی اپنی کسے دی پسند جناب والا موسیقی سننا کسے دی پسند گانے سننا کسے نو پسند انڈیا دیا فحش فلماں ویکھنا کسے دی پسند الگ الگ پسند لیکن حضرت عثمان دی جیڑی پسند آندے نے میرا دل چاہندا ہے میں ہر ویلے رب دا قرآن ہی پڑھدا رواں اللہ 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 شہادت عثمان سنیا ہوئے گا انج کر کے باغیہ نے محاصرہ کر لیا سیدنا عثمان ذوالنورین رضی اللہ تعالی عنہ اینا دے گھر تے حملہ کر دیتا اینا محمد بن ابی بکر او اگے ودے آئے میرے عثمان دی دھاڑی نو پھڑ دائے زور نل جھٹکا دیندا ہے حضرت عثمان نو درد ہوئی ہوئے گے نالے عثمان فرماندے نے اے پتیجیا اے ابو بکر دے بیٹے آج ابو بکر زندہ ہوندا اس داری دی ضرور لاج رکھدا اس داری دی ضرور شرم کردا او میں تے پڑھے آئے محمد بن ابو بکر شرمندہ ہو جاندے تے تر پیندا ہے اللہ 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 ایک اور باغی اگے آیا ہے تے انج کر کے نیزہ حضرت عثمان دے سر تے مار دائنا اللہ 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 سیدنا عثمان ذوالنورین زخمی حالت اندر نے تے سامنے قرآن کھلے آئے قرآن دیا تلاوت کری جا رہے نے اللہ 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 انج کر کے حضرت عثمان ذوالنورین قرآن پڑھی جا رہے نے ایک اور جناب باغی اگے ودیا ود کر کے سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ اینا تے تلوار دا وار کرنا چاہندا ہے بی بی نائلہ جڑی بیوی ہے او کول ہاتھ اگے کر دیے ہو سکتا ہے اے ظالم جیڑا ہے اے شرما کر لوے عورت ویکھ کر کے حیا کر لوے لیکن اینو شرم نہیں آئی اپنی تلوار نو بلند کر دے بی بی نائلہ دیا 4 انگلا کٹ کے زمین تے گر پیندیاں نے تے سیدنا عثمان دی گردن بھی کٹ جاندی ہے نا اللہ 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 لیکن انداز کتنا پیارا ہے حضرت عثمان قرآن پڑھ دیا اس دنیا تا رخصت ہو جاندے نے نالے میں تے روایات اندر پڑے آئے جنہ لفظاں جو قرآن دے جڑے الفاظ نے قرآن دے لفظ نے اونا تے عثمان دا خون گر جاندا ہے نا پھر مینوں کہنا پئے گا کسے دی شہادت دی گواہی بدر دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی احد دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی خندق دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی کشمیر دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی پاکستان دا میدان دے گا عثمان میں تیری شان تو صدقے جاواں تیری شہادت دی گواہی دے گا تیرا بدا قرآن دے گا سبحان اللہ حضرت عثمان ذوالنورین اے تیسری گل جیڑی بیان کر دینے آندے نے اللہ دے نبی جی میرا دل چاہندا ہے قرآن رب دا ہوئے زبان عثمان دی ہوئے قرآن پڑھدا جائے اللہ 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 تے سیدنا علی المرتضیٰ نے جدوں ویکھیا کہ اللہ دے نبی نے بھی 3 چیزاں بیان کیتیاں نے ابو بکر نے بھی بیان کیتیاں نے عمر نے بھی بیان کیتیاں نے عثمان نے بھی بیان کیتیاں نے تے حضرت علی المرتضیٰ وقام علی حضرت علی اٹھ کر کے کھڑے ہوئے اور کھڑے ہو کر کے اعلان کر دینے آندے نے اللہ دے نبی جی میرا دل چاہندا ہے میں مسکیناں نو کھانا کھلاندا رواں
مسکیناں نو میں روٹیاں کھلاندا رواں، اللہ اللہ اللہ۔ او صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین محبت کیوں نہ نے چھاور کرل، کیونکہ اللہ دے نبی نے اپنے صحابہ دے نال پیار ہی بڑا کیتا ہے، اپنے صحابہ دے نال بڑیا محبتہ کیتی آنے نا۔ پھر کسی نے بڑی پیاری گل کیتی ہے، آندہ سو سو وار اسی غارازے تے شکر کریے رباں نا، لوکاں دے دولت مک دے اوڑک نو مک جاوے، ساڈے دولت پاک محمد جیڑی رب دے نال ملاوے، لوکی کرانو لے کر جاون، لوکی کرانو لے کر جاون، اٹھ بکریاں گائے اسی کرانو لے کر جائے، حوض کو سردا سائے۔ حضرت علی المرتضی نحمدہ ونستعینہ ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله، ونشهد أن محمدًا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا
أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا قال الله تبارك وتعالى في قرآن المجيد بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و مقدس واسطے جو اکیلا اور تنہا ساری کائنات دا نظام انسرام چلانے والا، مشکل کشا حاجت روا بگڑی بنانے والا، صرف اور صرف اللہ احکم الحاکمین دی ذات پاک ہے، انگن لا تعداد بے حد و حساب، آسمانوں پر چمکنے والے دمکنے والے ستارے دی تعداد تو زیادہ، سمندراں ندی نالے اندر موجود پانی دے قطرات دی تعداد تو زیادہ، درختوں پر موجود پتیاں دی تعداد تو زیادہ، حمد و ثنا اللہ احکم الحاکمین ارحم الراحمین دی ذات اطہر و مطہر واسطے۔ درود و سلام امام الانبیاء والی بطحا شمس الضحا بدر الدجا آمنہ دلال پیکر حسن و جمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اطہر مطہر طیب اور اطیب واسطے کہ جس نبی نے دین اسلام ساڑھے تک پہنچایا ہی نہیں بلکہ پہنچان دا حق ادا فرما دیتا ہے، اس نبی دا طریقہ اور سلیقہ میرے اور سننے والے تمام احباب واسطے قابل حجت اور باعث نجات ہے۔ حضرات و حاضرین، آج میں ایک بڑا ہی پیارا عنوان لے کر کے تیری خدمت اندر حاضر ہویا ہوا۔ درد دل نل دعا ہے اج دا عنوان سن کر کے اللہ مجھ سمیت سانو سارے انو عمل دی توفیق عطا فرمائے۔ ہر انسان دی پسند اپنی اپنی ہویا کر دیے، کئی پسند کر دینے موسیقی نو پسند کر دینے، کئی پسند کر دینے
گندے ترین ایکٹراں نو پسند کردے نے، اور او دے برعکس کئی ایسے ہویا کردے نے کہ جنہاں نو چنگا لگدا ہے رب دا قرآن چنگا لگدا ہے، محبت کردے نے قرآن دے نال، پسند کردے نے قرآن دی تلاوت کرنا، پسند کردے نے قرآن نو ترجمے دے نال پڑھنا۔ کئی لوگ ایسے نے کہ اپنیاں اولاداں نو دنیا داری دے پیچھے لگا دیندے نے، اور کئی لوگ ایسے نے کہ جیڑے اپنیاں اولاداں نو دنیا تو ہٹا کر کے اپنیاں اولاداں نو حافظ قرآن بناندے نے۔ کئی لوگ ایسے نے دل اندر خواہش ہویا کر دیے کہ میرا بیٹا انجینئر بن جائے، میرا بیٹا ڈاکٹر بن جائے، میرا بیٹا دنیا دے کسے عہدے دے پیچھے لگ جائے اور کامیاب ہو جائے۔ لیکن کئی لوگ ایسے ہویا کر دینے کہ جنہ دے دل اندر خواہش ہے کہ میرا بیٹا دیندار بنے اور میرا تابع دار بنے، میرا بیٹا دین دے مطابق اپنی زندگی دے ایام گزارے اور دنیا اندر بھی کامیاب ہو جائے، آخرت میں بھی کامیاب ہو جائے۔ حضرات کئی ایسے لوگ نے کہ نمازاں چھٹ جان، کوئی جناب والا پریشانی نہیں، اور کئی پسند کر دینے کہ میری ایک نماز بھی قضا نہ ہو جائے۔ اے پسند اپنی اپنی ہے حضرات، اج دا میرا عنوان پسند اپنی اپنی، اے دے حوالے نل چند معروضات تیرے سامنے رکھاں گا۔ اللہ اج دا عنوان سن کر کے اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات رب العالمین نے بڑے پیارے انداز اندر اعلان فرمایا، قرآن رب دا سندہ جانا، فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ اعلان کر دے جا رہے نے، فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اپنی زبان نبوت تو اعلان کیجئے۔ اللہ سونیا کی آنکھاں فرمایا کہہ دیو اگر تسی رب دے پسندیدہ بننا چاہندے ہو، ایسے بننا چاہندے ہو کہ رب نو پسند آ جاؤ، ایسے بننا چاہندے ہو کہ رب تواڈے نال رب دے محبوب ترین بن جاؤ، فرمایا فتبعونی، میں محمد دیاں پیرویاں کرے آجے، میں محمد دے نقش قدم تے چلے آجے، میں محمد جیڑیاں گلاں دا حکم دوا اونا گلاں تے عمل کرے آجے۔ اللہ سونیا اگر اے میری پیروی کرن گے، میرے نقش قدم تے چلن گے، ملے گا کی؟ فرمایا یحببکم اللہ، فرمایا اللہ تو آڈے نل پیار کرن لگ جائے گا، تسی اللہ دے پسندیدہ بن جاؤ گے، اللہ دے برگزیدہ بن جاؤ گے نا۔ فرمایا اللہ اور کی ملے گا؟ فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اللہ تعالیٰ تو آڈے سارے گناہوں معاف کر دوے گا، واللہ غفور رحیم۔ اللہ قرآن دا ایک اور مقام ذرا توجہ نہ سماعت کیجئے، فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا۔
فرمایا اللہ دا رسول جنہ گلاں دا حکم دے انہاں گلاں تے عمل کریا جے، یعنی اللہ دا رسول جیڑی چیز دا آرڈر جاری کر دے، اللہ دا رسول جیڑی چیز دا حکم دے دے، اللہ دا رسول جیڑیاں باتاں دا آرڈر جاری کر دے، فرمایا اونا باتاں تے عمل کیجئے، اور جنہ گلا تو اللہ دا رسول روک دے، جنہ گلا تو اللہ دا رسول منع کر دے، فرمایا فانتہو اونا تو رک جایا جے، اونا تو رک جایا جے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے آقا علیہ السلام ایک دن تشریف فرمانے تے صحابہ کرام دا جمع غفیر لگے آئے، میرے آقا دے سامنے حضرت ابو بکر بھی موجود نے، میرے آقا دے سامنے حضرت عمر فاروق بھی موجود نے نا، آقا علیہ السلام دے سامنے سیدنا عثمان ذوالنورین بھی موجود نے نا، آقا علیہ السلام دے سامنے حضرت علی المرتضی بھی موجود نے نا، اور دیگر صحابہ میرے آقا دے سامنے بیٹھے نے نا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابیو منو تین چیزاں بڑیاں پسند نے نا، ایک جملہ میں بار بار اج کواں گا پسند اپنی اپنی، میرے آقا علیہ السلام فرماندے نے منو تین چیزاں بڑیاں پسند نے نا، تین چیزاں منو بڑیاں چھچیاں لگ دیاں نے تے چنگیاں لگ دیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے آقا علیہ السلام نے پہلی گل جیڑی ارشاد فرمائے، آقا فرماندے نے خوشبو منو بڑی پسند نا، منو خوشبو نل بڑا پیارے۔ اللہ اکبر کبیرہ۔ خوشبو دے نال میرے آقا نو پیار کیوں نہ ہووے؟ میرے آقا دا تے سارا جسم خوشبو دے نال معطر رہیا کردا۔ اللہ اللہ اللہ۔ میرے آقا علیہ السلام تیرا تے میرا پسینہ ہے، گرمی دی شدت حدت ہوئے نا، بندے نو پسینہ آ ہی جایا کردا ہے نا، پسینہ آ جائے بندے نو جناب والا بدبو جسم تو آنا شروع ہو جاندی ہے نا، لیکن میرے آقا علیہ السلام نو پسینہ آیا کردا ہے۔ حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہا انج کر کے ڈبی اندر میرے آقا دا پسینہ جمع کر لیا کر دیا، کیونکہ میرے آقا دے پسینے اندر خوشبو وہی خوشبو وانے نا، میرے آقا دے پسینے اندر خوشبو وہی خوشبو بڑا ہی پیارا پسینہ ہے نا۔ ایک صحابی ایک دن اللہ دے نبی علیہ السلام عید دا دن نے تے میرے آقا علیہ السلام نو گلے ملیا، آپ دے نال معانقہ کیتا، گلے ملیا تے میرے آقا فرماندے نے بڑی پیاری خوشبو لائیے، کتھوں لائیے؟ تے کہن لگا اللہ دے نبی جی اے کوئی خوشبو نہیں نا، بلکہ تواڈا پسینہ میں ڈبی اندر جمع کیتا سی اج لا کے آ گیا وہاں۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے آقا دا پسینہ خوشبو ہی خوشبو ہے نا۔ اللہ اللہ اللہ۔ تائیوں میرے آقا فرماندے نے لوگوں منو خوشبو دے نال، منو پرفیوم دے نال یا خوشبو دے نال بڑیاں محبتاں نے بڑی پسند ہے نا۔ اللہ اللہ اللہ۔ اور دوسری چیز اللہ دے نبی فرماندے نے والنساء، منو اپنی بیویاں نال پیار بڑا ہے، منو اپنی عورتاں دے نال محبتاں بڑیاں نے۔ اللہ اللہ اللہ۔ پسند اپنی اپنی ہے، کسے نو جناب والا غیر عورتاں پسند ہویا کر دیا نے، اپنی حلالی عورتاں نو چھوڑ کر کے جناب والا اپنا منہ کالا کریا کر دینے نا، لیکن میرے نبی دی پسند ویکھنا، میرے نبی نے فرمایا منو عورتاں یعنی اپنی بیویاں بڑیاں چنگیاں لگ دیا نے، بڑیاں اچھیاں لگ دیا نے نا۔ ایک دن جگاں دے پیر علیہ السلام اپنے گھر اندر آرام فرما رہے نے، سو رہے نے، تے حضرت خدیجہ الکبریٰ دی بہن حضرت عائشہ صدیقہ دے کول آیا نے،
تے آ کر کے محوے گفتگو نے نا آپس اندر گلا باتا کر دیا پیا نے نا اللہ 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 میرے نبی دے کان اندر حضرت عائشہ دی تے اور حالہ دی آواز پئی ہے میرے آقا انج کر کے جلدی نل بستر تو اٹھے نے تے باہر سے اندر آ جاندے نے آقا فرماندے نے اے عائشہ اج منو ختیجہ یاد آ گئی ہے حالا گلا کر دی پئی سے انج لگدا پیا سی جی میں میری ختیجہ گلا کر دی پئی ہے نا میرے آقا علیہ الصلوۃ والسلام انج کر کے فرماندے نے عائشہ منو اج ختیجہ دیاں یاداں آ گئیاں نے ایک دن حضرت عائشہ کہندیاں نے آندیاں نے اللہ دے نبی جی ہر وقت تسی ختیجہ ختیجہ او بڑھیا دے ہی نام لیندے رہندے ہو تے میرے آقا فرماندے نے اے عائشہ تو جان دی نہیں نا ختیجہ نے میرا کیڑے ویلے ساتھ دیتا ہے جدو زمانہ سارا دشمن بن گیا ساری دھرتی میری دشمن بن گئی ہے ختیجہ اکیلی ہے کہ جن نے میرے زحمت مرہم رکھے آئے ختیجہ واغد ہے کہ جن نے منو پٹیاں کیتی آنے نا ختیجہ او ختیجہ ہے جدے بطن تو اللہ نے منو 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے نے نا منو ختیجہ نل پیار بڑھا ہے ایک اور وقت ہے ایک صحابی اللہ دے نبی دے کول آیا تے آ کر کے عرض کردہ اللہ دے نبی جی تو انو کدے نل زیادہ پیار ہے تسی زیادہ پسند کنو کر دے ہو تے میرے آقا فرماندے نے منو عائشہ نے نال بڑیا محبتاں نے عائشہ منو بڑی چنگی لگ دیئے تے او صحابی کہن لگا یا رسول اللہ میری مراد عورتاں نہیں بلکہ مرد نے یعنی مردہ بچوں میں سوال کرنا چاہنا وا او صحابی نے اتنیا گلہ کی تیا میرے آقا فرماندے نے عائشہ دا باپ ابو بکر جڑا منو چنگا بڑا لگ دائے ابو بکر جدے نال میں محبتاں بڑیاں کرنا وا جدے نال پیار بڑا کرنا وا اللہ اکبر کبیرہ آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیسری چیز جیڑی بیان کیتی ہے آپ فرماندے نے قرۃ عین فی الصلاۃ آپ فرماندے نے نماز میریاں اکھاں دی ٹھنڈکے نماز منو بڑی پسند نا پسند اپنی ہے کسے نو نماز دے وقت فلماں ویکھنا پسند ہے کسے نو نماز دے ویلے جناب والا دکانداری کرنا پسند ہے کسے نو جناب والا نماز دا ویلا ہے تے جناب جھوٹ بولنا پسند ہے لیکن میرے آقا نے فرمایا تیسری چیز جیڑی منو چنگی لگ دیئے فرمایا نماز میریاں اکھاں دی ٹھنڈکے نماز دے نال میں بڑا پیار کرنا وا نماز نال میں بڑیا محبتاں کرنا وا اللہ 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 میرے آقا نے جدو 3 باتاں بیان کیتیاں تے سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ اٹھ کر کے کھڑے ہو گئے ابو بکر فرماندے نے وقام ابو بکر کھڑے ہو جاندے نے آندے نے اللہ دے نبی جی 3 چیزاں تسی اپنیاں پسندیدہ بیان کیتیاں نے ہن میں بھی 3 چیزاں اپنیاں بیان کرنا چاہنا وا جدے نال میں بڑا پیار کرنا وا جیڑیاں منو بڑیاں چنگیاں لگ دیاں نے اللہ اکبر کبیرہ پہلی گل جیڑی ابو بکر نے کیتی آندے نے اللہ دے نبی جی میرا دل چاہندا ہے نظرہ ابو بکر دیا ہونا تے اللہ دے نبی چہرہ تو آڈا ہوئے ابو بکر دے دار کردہ جائے نا ابو بکر نہ کدی سنگے تے نہ ہی کدی تھکے اللہ اکبر کبیرہ اے جیڑی پسند ہے اللہ نے کیویں قبول کیتی ہے جا حدیث دیاں کتابہ اٹھا کر کے ویکنا غار سورے میرے آقا علیہ الصلوۃ والسلام انج کر کے ابو بکر بھی نال
जाने ना। मेरे आका सफरां दे ठकाए होए सफरां दियां ते जेड़े सफरां दियां परेशानियां ने ना, अबू बकर इंज करके जमीन ते बह जांदे ने। अल्लाह दे नबी फरमांदे ने, अबू बकर फरमांदे ने, अल्लाह दे नबी जे मेरी रान ते तुसी सर रख लवो, मैं ते हदीस दी किताब अंदर पढ़े है अल्लाह दे नबी सफर दी थकावट दी वजह तो अल्लाह दे नबी नू नींद आ जांदी है ना। सारी रात लंघदी जा रही है, अबू बकर थकदा नहीं बल्कि अपनिया नजरां नबी ते चेहरे ते टकाया ने ना। अल्लाह दे नबी नू वेखी जा रहे ने, वेखी जा रहे ने, अल्लाह दे नबी नू वेखी जा रहे ने ना। दूसरी गल जेड़ी हजरत अबू बकर ने बयान की है, आंदे ने अल्लाह दे नबी जी जेड़ी दूसरी चीज मनु पसंद है, अल्लाह दे नबी जी माल अबू बकर दा होए खर्च अल्लाह दे नबी ते करदा जावा। अल्लाह अल्लाह अल्लाह। एक दिन अल्लाह दे नबी ने चंदे दा ऐलान फरमाया है। अल्लाह दे नबी फरमांदे ने चंदे दिया लौड़ा पै गईया ने। अल्लाह दे नबी दी आवाज हजरत अबू बकर दे कान अंदर पई है ते हजरत अबू बकर रजी अल्लाह ताला अन्हो इंज करके अपने घर दा जेड़ा माल समान है सारा कट्ठा कर देने। मैं ते रवायत अंदर पढ़े आए अपनी दीवार ते हाथ मार देने। किसी ने सवाल किया अबू बकर कंध दे नाल दीवार दे नाल की लभदे पए हो? अबू बकर फरमांदे ने ऐ सवाल करन वाले आए मैं पसंद करना वा कि सारा घर दा समान अल्लाह दे नबी ते मैं कुर्बान करदा जावा कि ते सोई भी ना रह जाए जेड़ी मैं अपने घर अंदर छोड़ जावा। अल्लाह अल्लाह अल्लाह। मैं ते हदीस दी किताब अंदर पढ़े आए अल्लाह दे नबी दा प्यारा सहाबे हजरत अबू बकर बाजार जान ते बाजार जाके अपना जेड़ा लिबास पाया है वो भी बेच देने। अद्धे पैसे आंदा एक टाट खरीद देने अपने जिस्म ते लपेट लेंदे ने ते जेड़ी अद्धी रकम है वो चंदे दे तौर ते अल्लाह दे नबी दे कदमां ते निछावर कर देंदे ने। अल्लाह अकबर कबीरा। दूसरी जेड़ी पसंद है वो भी रब ने कबूल की और तीसरी अल्लाह दे नबी दा प्यारा सहाबी हजरत अबू बकर फरमांदे ने आंदे ने अल्लाह दे नबी जी मेरा दिल चाहता है बेटी अबू बकर दी होए ते बीवी तुहाडी बन जाए ना। अल्लाह अल्लाह अल्लाह। बेटी अबू बकर दी होए ते बीवी अल्लाह दे नबी दी बन जाए ना। अल्लाह अल्लाह अल्लाह। रब्बुल आलमीन ने ऐ भी दुआवां ऐ भी ख्वाहिशां ऐ भी पसंद रब ने कबूल कर लई है ना। अल्लाह दे नबी दी प्यारी बीवी हजरत आयशा सिद्दीका बेटी अबू बकर दी है बीवी अल्लाह दे नबी दी है ते मुसलमाना दी मां बन गई है ना। यानी अल्लाह दे नबी दे प्यारे सहाबी दी जेड़ी तीन पसंदीदा चीज़ां ने तीन पसंदीदा चीज़ां रब ने कबूल कर लिया और रब ने दुनिया अंदर ही उन्होंने कबूल कर ले आए। अल्लाह अल्लाह अल्लाह। और इतने अंदर वकामा उमर हजरत उमर भी खड़े हो जाते ने आंदे ने अल्लाह दे नबी जी अबू बकर ने अपनिया तीन पसंदीदा चीज़ां बयान कीतियां ने। हुन मेरा दिल चाहता है उमर भी अपनिया तीन चीज़ां बयान करदा जाए ना। मेरे आका मुहब्बत दे नाल प्यार दे नाल इंज करके उमर वल वेंदे ने ते हल्का हल्का मुस्कुरा रहे ने। अल्लाह अल्लाह अल्लाह। मेरे आका मुस्कुरांदे क्यों ना सहाबा मुहब्बत दियां मिसालां जो कायम कर दे जा रहे ने अपनी पसंद जो अल्लाह दे नबी नू दसदे जा रहे ने ना। ते पसंद भी कोई मामूली नहीं ना बड़ी अहम पसंद है। हजरत दे नबी नू कहंदे ने आंदे हजरत उमर फरमांदे ने अल अमरो बिल मारो
خوف. اللہ دے نبی جی میرا دل چاہتا ہے میں لوکاں نو نیکی دا حکم دیندا جاواں, میں یعنی کہ واز و نصیحت کردا جاواں, لوکاں نو نماز دی دعوت دیندا جاواں, لوکاں نو روزے دی دعوت دیندا جاواں, لوکاں نو زکات دی دعوت دیندا جاواں, لوکاں نو حج دی دعوت دیندا جاواں, لوکاں نو میں چنگیاں گلاں دسدا جاواں, اپنے نبی دا فرمان لوکاں نو سناندا جاواں. اللہ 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 دے نبی دا پیارا صحابے حضرت عمر نے پھر ساری زندگی گزاری ہے تے رب دا حکم سنایا ہے نا, رب دا واز سنایا ہے نا, میرے نبی دا فرمان اونا نو سنایا ہے نا. اللہ اللہ اللہ. پھر دوسری گل سیدنا حضرت فاروق اعظم فرماندے نے آندے نے وَنَهِيَ عَنِ الْمُنْكَرِ وَنَهِيَ عَنِ الْمُنْكَرِ, لوکاں نو میں برایا تو روک دا جاواں. اللہ اللہ اللہ. سیدنا عمر دی زندگی اٹھا کر کے ویکھنا, سیدنا عمر نے اپنی ساری زندگی گزاری ہے تے رب دے حکم دے مطابق گزاری ہے, لوکاں نو جناب والا برائی تو روک دیا گزاری ہے نا. اللہ اللہ اللہ. کتے شراب نوشی تو میرا فاروق روک دا نظر آئے گا, کتے بدماشیاں تو میرا فاروق روک دا نظر آئے گا, کتے جناب والا بےایمانیاں تو میرا فاروق روک دا نظر آئے گا, کتے جھوٹ تو میرا عمر روک دا نظر آئے گا. اللہ اللہ اللہ. اور تیسری چیز فرماندے نے آندے نے اللہ دے نبی جی میرا دل چاہتا ہے کہ میں اپنی ساری زندگی سادگی دے نال گزار جاواں. اللہ اللہ اللہ. پھر سیدنا اس حضرت عمر دا دور آیا ہے, حضرت عمر دے کول بڑے بڑے بادشاہ آیا کر دے, بڑے بڑے جناب والا دولتاں دے جنہ کل انبار نے آیا کر دے. سیدنا عمر رضی اللہ تعالی عنہ انج کر کے سادگی دیا مثالہ قائم کر دیتی آنے نا. حضرت عمر رضی اللہ تعالی عنہ سادگی دیا مثالہ کی بے قائم کی دیا. میں تے روایات اندر پڑے آئے 18 پہ باندھ نے جڑے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے کپڑے آتے لگے نے نا, 18 ٹانکے لگے نے, بٹنا دیا جگہ کانٹے پرو کر کے کمیز نو بند کیتا ہے نا. اتنی سادگی ہے تے او فاروق جدا نام سن کے شیطان اپنا رستہ بدل دیا کردا. او فاروق کہ جدی آواز تو جدے للکار تو کیسرو کسرا ہل جایا کر دے. فاروق اعظم کون ہے؟ دریائے نیل بند ہو گیا, میرے فاروق نے ہاتھ لکھے آئے دریا اندر سٹے آئے, رب نے دریا نو چلا دیتا ہے نا. کون فاروق زمین تے زلزلہ آیا, حضرت فاروق نے کوڑا پکڑے آئے زمین تے مار دینے زلزلہ رک جاندا ہے نا. اتنا بہادر انسان ہے میرا فاروق ہے, اتنا دلیر انسان ہے میرا فاروق ہے. لیکن دیکھو سادگی کتنی زیادہ ہے, سادگی اتنی زیادہ ہے کہ جناب والا بادشاہ آ رہے نے, لیکن حضرت فاروق اعظم دا جیڑا لباس ہے ٹانکے لگے نے تے کئی زیادہ لگے نے نا. اللہ اللہ اللہ. جدو 3 چیزاں سیدنا حضرت عمر نے بیان کیتیاں تے حضرت علی المرتضی حضرت عثمان ذوالنورین رضی اللہ تعالی عنہ او کدو پیچھے رہیا کر دے, او بھی کھڑے ہوئے. آندے نے اللہ دے نبی جی تسی بھی 3 چیزاں اپنی پسندیدہ بیان کیتیاں نے, تسی بھی حضرت ابو بکر نے بھی حضرت عمر فاروق نے بھی, ہن میں بھی 3 چیزاں بیان کرنا وا. اللہ اللہ اللہ. حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے بعد حضرت عثمان ذوالنورین انج کر کے کھڑے ہوئے نے,
تے وقام عثمان کھڑے ہوئے دے تے اعلان کر دینے آندے نے اللہ دے نبی جی میرا دل چاہندا ہے میں بھکھے آنو کھانا کھلاندا جاواں اللہ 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 جنہاں کول کھانا نہیں نا انہاں نوں میں کھانا دیندا جاواں اللہ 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 ویریا ساڈا انداز ویکھنا ساڈا انداز ہے وے جدے کول کھانا نہیں نا اونوں دین دی بجائے مذاق اڑایا جاندا ہے نا جدے کول کھان نوں کچھ نہیں نا اودا مذاق اڑایا جاندا اللہ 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 حضرت عثمان ذوالنورین فرماندے نے آندے نے اللہ دے نبی جی میرا دل چاہندا ہے جڑے بھکھے نے نا جنہاں کو کھان نوں کچھ نہیں نا اللہ دے نبی جی میں انہاں نوں کھانا کھلا دیواں اور دوسری چیز فرماندے نے آندے نے جنہاں کو لباس کوئی نہیں نا انہاں نوں حضرت عثمان لباس لے کے دیندا نظر آئے نا اللہ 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 آج دے ساڈے حکمران روٹی کپڑا مکان دا نعرہ لگاندے نے کہ روٹی بھی دوا گے کپڑا بھی دوا گے جناب مکان بھی دوا گے لیکن جناب والا جدو عمل دیواری آندی ہے انج لگ دے کہ انہاں نے اعلان کیتا ہے عوام دے کھولو روٹی بھی کھو لوا گے مکان بھی کھو لوا گے لباس بھی کھو لوا گے اے نعرہ میرے عثمان نے بھی لایا سی لیکن عثمان نے نعرے دا برم رکھیا عثمان نے نعرے دا برم رکھے آئے اللہ اکبر کبیرہ حضرت عثمان ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ جڑی تیسری گل بیان کر دے نے آندے نے وَتِلَاوَةُ الْقُرْآنِ میرا دل چاہندا ہے میں ہر ویلے رب دا قرآن ہی پڑھدا رہواں پسند اپنی اپنی کسے دی پسند جناب والا موسیقی سننا کسے دی پسند گانے سننا کسے نو پسند انڈیا دیا فحش فلماں ویکھنا کسے دی پسند الگ الگ پسند لیکن حضرت عثمان دی جیڑی پسند آندے نے میرا دل چاہندا ہے میں ہر ویلے رب دا قرآن ہی پڑھدا رہواں اللہ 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 شہادت عثمان سنیا ہوئے گا انج کر کے باغیاں نے محاصرہ کر لیا سیدنا عثمان ذوالنورین رضی اللہ تعالی عنہ انہاں دے گھر تے حملہ کر دیتا نا محمد بن ابی بکر او اگے ود آئے میرے عثمان دی دھاڑی نو پھڑدا اے زور نال جھٹکا دیندا ہے حضرت عثمان نو درد ہوئی ہوئے گے نالے عثمان فرماندے نے اے پتیجیا اے ابو بکر دے بیٹے آج ابو بکر زندہ ہوندا اس داری دی ضرور لاج رکھدا اس داری دی ضرور شرم کردا او میں تے پڑھیا اے محمد بن ابو بکر شرمندہ ہو جاندے تے تر پیندا اے اللہ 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 ایک اور باغی اگے آیا ہے تے انج کر کے نیزہ حضرت عثمان دے سر تے مار دائنا اللہ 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 سیدنا عثمان ذوالنورین زخمی حالت اندر نے تے سامنے قرآن کھلے آئے قرآن دیا تلاوت کری جا رہے نے اللہ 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 انج کر کے حضرت عثمان ذوالنورین قرآن پڑھی جا رہے نے ایک اور جناب باغی اگے ودیا ود کر کے سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ انہاں تے تلوار دا وار کرنا چاہندا ہے بی بی نائلہ جڑی بیوی ہے او کول ہاتھ اگے کر دیے ہو سکدا اے ظالم جیڑا ہے اے شرما کر لوے
عورت ویکھ کر کے حیا کر لوے، لیکن اینو شرم نہیں آئی، اپنی تلوار نو بلند کر دے، بی بی نائلہ دیا 4 انگلا کٹ کے زمین تے گر پیندیاں نے، تے سیدنا عثمان دی گردن بھی کٹ جاندی ہے نا۔ اللہ اللہ اللہ، لیکن انداز کتنا پیارا ہے، حضرت عثمان قرآن پڑھ دیا اس دنیا تو رخصت ہو جاندے نے، نالے میں تے روایات اندر پڑھے آئے جنہ لفظاں جو قرآن دے جڑے الفاظ نے قرآن دے لفظ نے اونا تے عثمان دا خون گر جاندا ہے نا۔ پھر مینوں کہنا پئے گا کسے دی شہادت دی گواہی بدر دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی احد دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی خندق دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی کشمیر دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی پاکستان دا میدان دے گا۔ عثمان میں تیری شان تو صدقے جاواں، تیری شہادت دی گواہی دے گا تے رب دا قرآن دے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرت عثمان ذوالنورین اے تیسری گل جیڑی بیان کر دینے آندے نے، اللہ دے نبی جی میرا دل چاہندا ہے قرآن رب دا ہوئے، زبان عثمان دی ہوئے، قرآن پڑھ دا جائے، قرآن پڑھ دا جائے۔ اللہ اللہ اللہ۔ تے سیدنا علی المرتضیٰ نے جدوں ویکھیا کہ اللہ دے نبی نے بھی 3 چیزاں بیان کیتیاں نے، ابو بکر نے بھی بیان کیتیاں نے، عمر نے بھی بیان کیتیاں نے، عثمان نے بھی بیان کیتیاں نے، تے حضرت علی المرتضیٰ وقام علی، حضرت علی اٹھ کر کے کھڑے ہوئے اور کھڑے ہو کر کے اعلان کر دینے آندے نے، اللہ دے نبی جی میرا دل چاہندا ہے میں مسکیناں نو کھانا کھلاندا رواں، مسکیناں نو میں روٹیاں کھلاندا رواں۔ اللہ اللہ اللہ۔ او صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین محبت کیوں نہ نے چھاور کرل، کیونکہ اللہ دے نبی نے اپنے صحابہ دے نال پیاری بڑا کیتا ہے، اپنے صحابہ دے نال بڑیا محبتہ کیتی آنے نا۔ پھر کسی نے بڑی پیاری گل کیتی ہے، آندہ 100 وار اسی رازے تے شکر کریے ربا نا، لوکاں دے دولت مک دے اوڑک نو مک جاوے، ساڈے دولت پاک محمد جیڑی رب دے نال ملاوے، لوکی کرانو لے کر جاول، لوکی کرانو لے کر جاون، اٹھ بکریاں گائے اسی کرانو لے کر جائے، حوض کو سردا سائے۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے آندے نے، اللہ دے نبی جی میرا دل چاہندا ہے میں مسکیناں نو کھانا کھلاندا رواں، اللہ دے نبی جی میرا دل چاہندا ہے میں کھانا کھلاندا رواں مسکیناں نو۔ میں تے ایک واقعہ پڑھیا ہے، ایک دن حضرت علی المرتضیٰ اپنے گھر اندر موجود نے نا، حسن تے حسین بھی نے نا، تے حضرت علی المرتضیٰ فرماندے نے آندے نے، اے فاطمہ آج میرا بڑا دل چاہندا ہے میں گوشت کھاواں، کئی دن ہو گئے نے گوشت دا منہ تک نہیں ویکھیا۔ اللہ اللہ اللہ۔ حضرت فاطمہ نے بڑا لذیذ کر کے سالن بنایا، حضرت علی المرتضیٰ بیٹھے ہوئے نے نا تے کھانا شروع کرن لگے، دروازے تے دستک ہوئے، حضرت علی المرتضیٰ دوڑ کر کے جا
فرماندے نے ویریا ساڈا انداز ویکھنا پسند اپنی اپنی ہے نا اگر کھانے دے دوران اگر ساڈے دروازے تے دستک ہو جائے اسی تے جناب گالیاں بھی کڈن لگ جانے پتہ نہیں کیڑا آ گیا دروازے تے کیڑا برا انسان آ گیا جن نے روٹی بھی سکون نل نہیں کھان دیتی حالانکہ روزانہ سے آلہ ڈشا کھانے ساڑھے سامنے طرح طرح دے کھانے موجود نے نا لیکن ویریا حضرت علی المرتضی کئی دن دے بعد گوشت دا منہ ویکھنا نصیب ہویا تے حضرت علی المرتضی دے دروازے تے کس دے نے دستک دیتی حضرت علی دوڑ کر کے گئے نے تے سوال کرن والا آندا ہے میں مسکینہ میں کھادا پیتا کچھ نہیں نا حضرت علی نے اتنیا گلہ سنیا نے تے گھر واپس آئے تے اپنا جیڑا سالن تے روٹی ہے او ساری دی ساری مسکین نو دے دین دینے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا حضرت علی المرتضی کھانا انہوں دے دین دینے پھر فاطمہ نو کہا فاطمہ اور سالن بنا اور روٹیاں بنا حضرت فاطمہ نے روٹیاں تے سالن بنایا کھان لگ دینے دستک ہوئی تے ایک جناب والا علی دھوڑ کر کے گئے نے تے جا کر کے ویکھیا تے ایک سائلے تے کہندائے اے علی جی میں کہہ دیا کئی دن ہو گئے نے کچھ کھادا پیتا نہیں نا اللہ دے نبی دا پیارا صحابی انج کر کے جیڑا گھر اندر سالن تے روٹیاں موجود نے اس قیدی نو دے دین دینے نا اللہ اکبر کبیرہ پھر جناب والا کھانا تیار ہویا حضرت علی کھان لگ دینے دروازے تے دستک کوئی تے کہن والا ایک عورت کے کہیں دیئے میں لونڈیا پکھی پیاسیا حضرت علی فرماندے نے اے حسن و حسین تسی بھی اپنا سالن اے فاطمہ تسی بھی اپنی روٹیاں ساریا دیا ساریا اس عورت نو دے دے ہو اللہ اکبر کبیرہ حضرت علی المرتضی نے جیڑی اپنی پسند پہلی بیان کیتی ہے اللہ دے نبی جی میرا دل چاہتا ہے میں مسکینہ نو کھانا کھلاندا رہا او حضرت علی المرتضی نے اپنی مثال دا حق ادا فرما دیتا ہے اللہ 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 اور دوسری پسند حضرت علی المرتضی بیان کر دینے آندے نے اللہ دے نبی جی میرا دل چاہتا ہے گرمی دی شدت ہوئے تے علی دا روزہ ہوئے اللہ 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 ویکھو نا ساڈا انداز ویکھو نا اے امت نوجوانہ دا حال ہے وے روزے سردی دے بھی ہونا آندے نے کی کریے روزے رکھے نہیں جاندے لیکن علی دا ایمان ویکھنا علی دا کردار ویکھنا علی دا انداز ویکھنا علی المرتضی فرماندے گرمی دی شدت ہوئے گرمی دی حدت ہوئے نا گرمی دی سختی ہوئے نا تے علی دا روزہ ہوئے نا اللہ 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 ویرے آجیری تیسری گل ہے حضرت علی بیان کر دینے آندے اللہ دے نبی جی علی دی تلوار ہوئے تے دشمن دا سر ہوئے علی دی تلوار ہوئے دشمن دا سر ہوئے نا علی اگر غازی بن جائے اے پھر بھی علی کامیاب ہے علی شہید ہو جائے پھر بھی کامیاب ہے اللہ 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 آمنہ دے لال دا پیارا صحابی حضرت علی المرتضی
وضع بیان کر دے آندے نے اللہ دے نبی جے میری تیسری خواہش ہے وے میدان جہاد و قتال اندر میں شامل ہوا اپنی جان دا نظریہ پیش کردہ جاوا میں غازی بن جاوا یا شہید ہو جاوا اللہ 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 حضرت علی المرتضیٰ فرماندے نے میرے دل دی تمنا اے وے ویریا اج جہاد دا نام لے کر کے اج جناب والا جہاد دے نام نل اسی نفرتا کر دے نظر آنے حالانکہ نبی نے فرمایا جدے دل اندر جہاد دا جذبہ نہیں نا جدے دل اندر وہ مسلمان دے دل اندر جہاد دی طرف نہیں نا فرمایا ایسا بندہ منافق ہے او دے دل اندر نفق آ گیا او بندہ منافق ہو گیا اللہ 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 ویر آج اسی کلمہ نبی دا پڑھے آئے اپنے آپ نو توحید علم بردار کہنے اپنے آپ نو توحید مننے والے کہنے آنا ساڑا حق بندہ ہے اسی جہاد نال پیار کریے اسی جہاد دے نال محبتہ کریے اللہ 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 واقعہ خیبر تے علی رضی اللہ تعالیٰ اندیا اکھا خراب ہو گیا تے میرے آقا علیہ السلام نے اپنا لاب دہن نکالیا علی دیاں اکھاں اندر پا دیتا ہے نا رب العالمین نے حضرت علی دیاں اکھاں نو درست کر دیتا حضرت علی المرتضیٰ دیاں اکھاں ٹھیک ہو جاندیاں نے اللہ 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 آمنہ دلال علیہ السلام دا صحابی اکیلا خیبر دے میدان اندر نکل جاندہ ہے جیڑا خیبر مسلمانہ دے کولو صحابہ دے کولو پتہ نہیں ہو رہا حضرت علی المرتضیٰ جوان مردی دا مظاہرہ کر دینے میں تے روایات اندر پڑھی ہے حضرت علی کمزور جے جسم دے مالک نے لیکن جذبہ ایمانی بڑا موجود ہے نا جذبہ قوت بڑی موجود ہے نا اللہ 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 اج کر کے خیبر دے میدان اندر چلے جاندے نے خیبر دے اندر گئے نے مرحب نامی ایک بندہ سامنے آیا جدے بارے مشہور ہے کلا 4 بندیاں دا مقابلہ کر دائے تے 4 بندیاں نو جناب چت کر کے رکھ دیندا ہے حضرت علی المرتضیٰ نو پتہ لگیا او دے سامنے چلے جاندے نے حضرت علی فرماندے نے علی پہلے وار نہیں کرتا اے مرحب وار کرنا مرحب نے وار کیتا ہے حضرت علی المرتضیٰ کمزور جنے اپنی تلوار دے نال او دا وار روک دے نظر آندے نے نا او دا وار روکیا پھر پھرتی دے نال پھر دلیری دے نال او دے تے حملہ کیتا ہے میں تے روایات اندر پڑھی ہے کہ او دا جناب سر تو لگ کر کے ناف تک سارا جسم چیریا جاندہ ہے یعنی جسم دے تو لخت ہو جاندہ ہے نا جسم جیڑا ہے تو پھاڑ ہو جاندہ ہے نا اور واصل جہنم ہو جاندہ ہے اللہ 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 میرے آقا علیہ السلام نے اپنیاں 3 چیزاں بیان کی دیا حضرت ابو بکر نے 3 چیزاں بیان کی دیا حضرت عمر نے 3 چیزاں بیان کی دیا حضرت عثمان و علی نے 3 چیزاں بیان کی دیا 5 تے 15 یعنی 15 چیزاں دا آج میں ذکر کیتا ہے کہ جیڑیا صحابہ کرام نو پسند نے حضرات ساڈا انداز ویکھنا اسی محبت کرنے غیر اللہ دے رسم و رواج دے نال اسی پسند کرنے غیر اللہ دیاں رسماں اسی پسند کرنے اللہ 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 کتے ولنٹائن ڈے نو اسی پسند کرنے کہ جناب اللہ دے پاک نبی علیہ السلام نے فرمایا لوگو جیڑی قوم دی مشابہت اختیار کرو گے کل قیامت دا دن ہوئے گا او دے وچوں اٹھایا جاؤ گے حضرات ساڈا انداز ویکھنا اسی اسلام دے جیڑے اتوار نے اسلام دے جیڑے طریقے کار نے اسی انہاں نو چھوڑ کر کے غیر اللہ دیا رسماں دے پیچھے لگ چکے ہیں اسی جناب والا انگریزاں دا کلچر اپنا چکے ہیں ویریا اگر اے کوئی
انداز رہا رب کعبہ دی قسم ہے ذلت رسوائی مقدر اندر بن جائے گی. حضرات و زیوکار علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے اس بات دا درس دیتا کہ لوگوں دین دی خاطر کٹ جانا گوارا کر لو, دین دی خاطر مر جانا گوارا کر لو. حضرت ابو بکر نے سانو درس دیتا اے ایمان والے ہو اپنے ایمان نو تازہ رکھو. حضرات اے کوئی انداز اگر جیڑا صحابہ کرام دا ہے او کوئی انداز اپناواں گے تے رب کعبہ دی قسم ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ جتو صحابہ نو اٹھائے گا, اللہ رب العالمین جتے آمنہ دے لال نو اٹھائے گا. یقیناً میرا ایمان ہے, میرے نبی دا فرمان جو ہے آپ نے فرمایا جیڑا کسی نل پسند کر دے کسی نل محبت کر دائے کل قیامت دا دن ہوئے گا او دے وچوں اٹھایا جائے گا. اگر اسی چاہنے ہاں کہ آمنہ دے لال دا ساتھ مل جائے اسی اللہ دے نبی دے نقش قدم تے چلیے. اگر چاہنے ہاں ابو بکر دا ساتھ مل جائے, عمر دا ساتھ مل جائے, عثمان و علی دا ساتھ مل جائے تے ساڈا حق بندا ہے اسی اونا دے نقش قدم تے چلیے. جدو اللہ دے نبی نے اور صحابہ نے اپنی تین چیزاں بیان کیتیاں تے اللہ رب العالمین نے بھی اپنی تین چیزاں بیان کیتیاں, حضرت جبرائیل نے بھی اپنی تین پسندیدہ چیزاں بیان کیتیاں. میرا اجدہ بیان کرن دا مقصد کہ اسی اپنی پسند نو دین دے تابع کریے, جنہ چیزاں تو ساڈا دین حکم دیندا ہے عمل کریے اور جنہ تو روک دے اونا تو رک جائیے. رکاں گے اے دے اندر ہی کامیابی ہے, کامرانی ہے. اللہ رب العالمین دے کولو دعائے اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.